فرمایا محبوب جڑا تینوں چاہے گا میں ہدایت انہوں دینی ہے تے جنہیں محبوب نو نہیں جانا انہوں ہدایت کیوں مل سکتی ہے سبحان اللہ یہ دن صراط المستقیم انہوں لوگوں نے راہ چلا نہ یا قرآن پاک دی آیت سورہ فاتحہ اور نماز پڑھی جاتی کہ نہیں پڑھی جاتی بولو تو صحیح ہوں چپ ہو گئے ہو نماز میں پڑھی جاتی کہ نہیں پڑھی جاتی پڑھی جاتی ہر نماز دے وچ پڑھی جاتی ناراض نہیں ہونا توجہ کرو یہ دن صراط المستقیم یا اللہ سانو سیدھی راہ تے چلا سبحان اللہ صراط الذین انعمت علیہم انہاں لوکاں دی راہ تے چلا جنہاں تے تیرے انعام ہوئے سبحان اللہ غیر المغضوب علیہم ولا الضالین انہاں لوکاں دی راہ تے نہ چلائیں جنہاں تے تیرا غضب ہویا یا اللہ وہ ہدایت یافتہ کون نے الہ العالمین احکم الحاکمین اے پاک پروردگار توجہ تیرے انعام یافتہ کون نے اللہ تبارک و تعالی نے فرمایا قرآن پڑھو پتہ لگ جائے گا کہ انعام یافتہ کون ہے سبحان اللہ رب آواز بلند کرو ذرا سبحان اللہ خالق کائنات نے ارشاد فرمایا فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء اللہ تبارک و تعالی نے فرمایا اے دعا دے چہرے والیا اے واللہ میاں سونیا زلفا والیا اے ماجاد بسر دے قاتل والیا اے ماجاد بولی حوانی زمان والیا نام رکھ جان والیا آج سونے تاج والیا والفجر کی پریشانی والیا سونیا عطایت میں دینی لیکن انہوں نہیں دینی جنہوں تو جانے گا رب ہدایت انہوں دے گا جنہیں دل دے اندر مصطفیٰ دی محبت موجود ہوگی جنہیں سینے دے اندر کونین دے والی امام الانبیاء تاجدار مدحا صلی اللہ علیہ وسلم دی محبت موجود ہوگی ہدایت انہوں ملے گی دوسرے نو ہدایت نہیں مل سکتی اگر آگے زیوکار اور نبیاں دے وچوں قرآن پاک پڑھ کے دیکھو نبیاں دے وچوں سب کو مرتبہ افضل تے اللہ خالق کائنات نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات فرمایا میں بازیاں نمازیاں دوتے فضیلتاں دی دنیا میں انہاں دے وچوں کچھ لوگ نے جنہاں میرے نال کلام کیتا ہے تے کچھ او نے جنہاں نوں میں انہاں دے اوپر دی درجات عطا کیتے نے حضرت عظیمتار موسیٰ علیہ السلام اللہ نے او نبی نے جنہاں نے کوہ طور دے اوپر جا کے خالق کائنات نال ہم کلامی دا شرف حاصل کیتا ہے میرا محبوب جنہیں رب نے سامنے اپنے رب کا جبال کیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق دوسرے نے موسیٰ
علیہ السلام نے کہا یا الہ العالمین میں تنہیں دیکھنا چاہنا آواز آئی لن ترانی تو نہیں دیکھ سکتا سبحان اللہ لیکن جدو حبیب دی باری آئی تو یہ نہیں کیا کہ تم نہیں دیکھ سکتا موسیٰ علیہ السلام نے رضی کہتے یا اللہ میں نہیں دیکھ سکتا فرمایا نہیں یا اللہ کوئی اور بھی نہیں دیکھ سکتا فرمایا دیکھن والے دیکھن گے دیکھن والے دیکھن گے یا اللہ کون ہوئے گا فرمایا آخر زمان جدا نام احمد ہوئے گا سبحان اللہ احمد ہوئے گا موسیٰ علیہ السلام خود جا رہے ہیں کہ یا اللہ میں نے اپنا دیدار کروا دے میرے آقا علیہ السلام کے آرام پہ کر دے میرے آقا علیہ السلام کے آرام پہ کر دے کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جبریل جانا جا کے آج میرے یار میں لے گیا موسیٰ علیہ السلام خود عرض کر رہے ہیں یا العالمین میں تجھے دیکھنا چاہنا تو واضح بھی لم ترانی لیکن جب حبیب دیواری آئی سرے لا مقاس طلب ہوئی سرے لا مقاس طلب ہوئی سرے لا مقاس اگر آنڈا تے محبت نال مل گے بلو سرے لا مقاس طلب ہوئی سرے لا مقاس طلب ہوئی سرے ملتہا چلے نبی کوئی حد عروج کی کوئی حد عروج کی کوئی حد کوئی مولوی کہندا نہیں پہلے آسمان تک کوئی کہندا مسجد حرام تک کوئی کہندا مسجد اقصی تک کوئی کہندا دوجے آسمان تک کوئی کہندا میرے آقا تیجے آسمان تک جانے کوئی کہندا چوتھے آسمان تک جانے کوئی کہندا پنجویں آسمان تک جانے کوئی کہندا چھویں آسمان تک کوئی کہندا ساتویں آسمان تک مننا کوئی کہندا بیت المعمور تک مننا کوئی کہندا تحت الثری تک مننا کوئی کہندا عرش تک مننا شیخ سعدی رحمۃ اللہ علیہ آپ نے وجہ دیا فرمایا مولوی چپ کر جاؤ یہ تواڈے وس دا کم نہیں میں دسنا کوئی حد ہے کہ اپنی ایمانداری میں دسو جی میں بندے بیٹھے اپنی آواز آتی پئی ہے کہ نہیں کوئی جڑے بابے نے انہوں نے معافی جنہوں نے نہیں پڑھنا انہوں نے معافی کوئی فرض واجب نہیں لیکن جنہوں نے پڑھنا محبت نال پڑھو کوئی حد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير بلغ العلا بكماله بلغ العلا یہ تے سارے نام دی ہر ختم دے پڑھن والے نام تے بلغ العلا ختم کھان والے بھی بیٹھے نے پکان والے بھی بیٹھے نے کھوان والے بھی بیٹھے نے کھان والے بھی بیٹھے نے نام سارے نام دی بلغ اگر اینا والا کیمرہ کما کے دیکھو لائف چلتا پہ پتا لگے گرے گرے بڑھتے نے بے گرے گرے تندی دے مارے نے بلا بلا ایک شفا جدا دے
شہزادی نے نام لکھی بلغ النام کمالہ کشفت جام جمالہ حسن جمیع خصالہ تین مصر مکمل ہوگا چوتھا مصرع نہیں کاملہ حضرت علی وقار شہزادی رحمت اللہ علیہ راتی جاگے سوتے نے آپ سو گئے قسمت یار میں تشریف لے گیا ہے فرمایا ساری پریشان کیوں ہے عربی حضور تیری نات میرا لکھنا ہوا تین مصر مکمل ہو گئے چوتھا مصرع نہیں کیا ملتا فرمایا ذرا پڑھ کے سنا تیری نات لکھی ہے آپ ہاتھ بن گئے عرض کر دینے بلا نے فرمایا ساری اگے لکھ لا پتہ لگا جڑا نات بڑھدا میرے لگے پالے دے کرم فرما دے میرے آقا او دے کرم فرما دے حضرت علی وقار جڑی ہے کلمہ میں قرآن جو پڑھی ہے اللہ پاک نے فرمایا اپنے محبوب نور رحمت للعالمین بنا کے بھیجیا توجہ کرو میرے گھر قرآن پاک دے اندر کسی بھی جگہ دیتے توجہ کرو میرے گھر کسی بھی جگہ دیتے رب نے اے نہیں کیا میں پیدا کیا توجہ ہے سبحان اللہ رب نے کتے بھی یہ نہیں کیا کہ میں پیدا کیتا ہے میں اپنے گل دا ذمہ دار ہوں میں بغیر ذمہ داری تو کبھی گل نہیں کی لائیو چل رہے ہیں ویڈیو بن رہی ہے ریکارڈنگ ہو رہی ہے ایک ایک لفظ کا جواب دے دو قرآن پاک دے اندر الحمد للہ والناس تک کسی بھی ایک جگہ دے اوتے سورت دے وچ کسی آیت دے وچوں کوئی ثابت نہیں دے کہ اللہ نے فرمایا ایسا پیدا کیتا ہے اللہ نے فرمایا ایسا بھیجا ہے سبحان اللہ قد جاءکم من اللہ نور لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا وما ارسلناک الا رحمتا للعالمین ایتا گن جائے قد جاءکم من اللہ نور وکتاب مبین وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ تبارک و تعالیٰ نے کسے تھانے لی اے نہیں کیا سونے سکتے نے پیدا کیتا جتھے بھی فرمایا سونے سکتے نے بھیجیا توجہ بھیجیا انہوں جانتا ہے جڑا پہلے وجود ہوئے بھیجیا انہوں جانتا میں کہنا جی بھائی زہد نو میں فلانی جگہ دوتے بھیجیا یہ دا مطلب ہے کہ زہد محفل کے اندر موجود سی تاں بھیجیا اگر زہد محفل کے اندر موجود ہی نہیں تو بھیجا کہ میں جانا علم ترکی ففعل ربک بی اصحاب الفیل فرمایا حبیب یاد کرو نا تیرے رب نے ہاتھی والے نال کی سلوک کیا سبحان وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ محبوب یاد کرنا جدو رب نے نبیوں دے کولوں وعدہ لیا توجہ ہے اگر وقت توجہ کرنی پھر گل سمجھ نبیوں دے کولوں رب نے وعدہ لیا یہ قرآن ہے میں حدیث نہیں آیا جو صرف قرآن ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ سونے یاد کر جدو اللہ نے نبیوں دے کولوں وعدہ لیا اگلے مقام نے فرمایا قد جاءکم من اللہ نور آ گیا تواڈے کول اللہ دا نور مفسرین فرماتے ہیں نور تو مراد کملی والا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنوں کو اجر احسان کیتا ہے تو اتے وچوں
ਤੁਹਾਡੇ ਅੰਦਰ ਰਸੂਲ ਭੇਜਿਆ ਹੈ ਇੱਥੇ ਵੀ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ کیا بھیجا ہے یا اللہ بھیجنے کا لفظ استعمال کیا کرتا ہے اللہ نے فرمایا پیدا دنیا داروں کے واسطے میں اے میرا حبیب ہے پہلے موجود سی تاں بعد وچ بھیجا گیا جدوں تے پیدا دا ذکر ہی نہیں سی میرا حبیب کیوں نہیں موجود سی جدوں لفظ ہی نہیں سی جدوں چوں چاں نہیں سی جدوں این مین نہیں سی جدوں کچھ بھی نہیں سی میرے آقا علیہ الصلوۃ والسلام خلق اللہ نور اول ما خلق اللہ نور حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا حضور کدوں دے ہو کدوں دے نبی ہو کی پوچھا کدوں دے نبی ہو کدوں دے نبی ہو توجہ کرنی میری گل بات کدوں دے نبی ہو اے نہیں پوچھا سونے کدوں دے ہے ہو کچھ لوگ کی کہتے ہیں نبی 40 سال تو بعد بنے حضرت جابر رضی اللہ تعالیٰ نے سوال یہ نہیں کیتا کہ حضور 40 سال تو بعد نبی بنے میرے آقا نے کوئی جڑا جواب دیتا کنتو ماضی استمراری توجہ کرے کنتو نبی و آدم بین الماء والطین کنتو نبی و آدم بین الروح والجسد جب لفظ کنتو آدم بیدے وچ پتہ نہیں کتنی مدت ہے میرے تے تیرے نبی پاک آقا نے فرمایا پوچھنے والے آ کنتو نبی و آدم بین الماء والطین اگر آدم علیہ السلام دا مٹی تے پانی آپس دے وچ گیا نہیں سی گیا میں اودوں دا بھی نبی ہاں کنتو نبی و آدم بین الروح والجسد اگر آدم علیہ السلام دے جسم دے اندر روح داخل نہیں سی یہی بات تو پہلا نبی ہاں کنت نبی آدم بین الروح والجسد آدم علیہ السلام دا دیا جسم دے وچ روح نہیں سی داخل ہوئی میں ادوں بھی پہلا نبی نے ترجمہ اج کر لینے ایک حدیث حقیقت بات ہے میں صبح کی روٹی کھا دی ہے جب مجھے بنا نہیں کھا توجہ کرو میرے وال توجہ لوگ کی باہر بڑا کیا دے مولوی صاحب دے طرح جھڑ دے دے نے ایتر توجہ حسنہ نہیں گل نہیں مولوی صاحب دے جھڑ دے دے نے میں کیا کوئی کلا عید میلاد نبی دے وچ سارا ساری سرکار دے نام تے رہندے ہیں سبحان اللہ ایتھے سبحان اللہ اونچی کہندے ساری سرکار کا صدقہ کھانے انما انا قاسم حدیث قدسی ہے انما انا قاسم واللہ فرمایا حبیب عطا میری ہے تقسیم تیری سبحان اللہ
حدیث قدسی پڑھا گی توجہ کر میرے پاس جڑا فرمان اللہ دا ہوے تے زبان مصطفیٰ دی ہو سبحان اللہ فرمان رب دا ہوے تے زبان مصطفیٰ دی ہو بولو تے مصطفیٰ زبان مصطفیٰ دی فرمایا انما انا قاسم واللہ یؤتی فرمایا حبیب عطا میری یہ تقسیم تیری ہے پتہ چلے جس نے کوئی جو بھی میرے آقا دی وجہ بنا یہ تقسیم میرے آقا دی اج رزق کائنات کھا رہی اج رزق مل رہا سب نو سب کھا رہے ہیں اگر سب کھا رہے ہیں میرے آقا نے فرمایا تقسیم میری ہے اگر تیرے تک اج بھی رزق پہنچ رہے تے اج بھی تقسیم مصطفیٰ دی دین والی ذات اللہ دی ہے لیکن فرمایا حبیب پوری کائنات میں پیدا کی تھی تیرے واسطے ایک تینوں بنایا میں اپنے واسطے پورا ساری صدقہ کھانے اگر کوئی سادے تو سوچے نا تو ترجمہ انج کر کے کر لے اگر سبحان اللہ کہو تو اپنا ترجمہ کریں تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار نبی جڑا مصطفیٰ دے ٹکڑیاں دے تے پلدا وے اے تے ضرور پڑے گا تے جڑا جدا کیتا اے نہیں جدا ایمان ہے نہیں او دے واسطے میرا کوئی او دے واسطے مینوں کوئی دعوت نہیں جدا ایمان ہے وے تے سانو سرکار دا صدقہ ملدا ہے جدا ایمان ہے وے حضور دے ٹکڑے کھانے آ حضور دے ٹکڑیاں تے پڑھنے آ او مل کے محبت دے نال پڑے گا تیرے ٹکڑوں تے پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار جی رہا ہوں میں تیرے سہارے نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پہ پلتا ہوں پیار نبی تیرے ٹکڑوں پلتا ہوں پیار نبی کونین دے والی امام الانبیاء تاجدار مدحہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک غلام آیا توجہ ایک غلام آیا آتے رضی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا تعبی رمی یا رسول اللہ یا حبیب اللہ سونے کئی دنوں کا پکھا نہ کھانا کچھ نہیں سونے میں تیرے بوئے دے آیا ہوں چوکھٹے جتوں کو لگی تک خالی واپس نہیں کیا رات دی وقار میرے آقا نے فرمایا غلامہ چنگا کی تے یاد گیا میں عرض کیتی حضور میں پکھانا کھانا چاہیے میرے نبی نے فرمایا غلامہ ان توجہ کرنی میرے وال میرے آقا نے فرمایا غلامہ حالت کچھ ان بھی کئی دنوں میں کھانا نبی نے کھادا عرض کرتا سونیا ان توجہ کریا کہ میری گل وال یہ مطلب نہیں کہ میرا نبی کر کچھ نہیں سکتا یا میرے نبی دے کوئی اختیار کوئی نہیں میرے نبی دے کوئی اختیار کوئی نہیں حضرات توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اے نماشیا دی شان اور نادیا اکھاں وچ تھرو اللہ جبریل دے ہاتھ گنتی جوڑے پھیر دینا جے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے نواسیاں دی اکھاں وچ تھرو اللہ جنت دی جنتی جوڑے پھیر دینا اگر میرے آقا انگل دا اشارہ کر دے رب چن توڑ دینا اگر انگل دا اشارہ ہو جائے رب سورج موڑ دینا اگر میرے آقا چلے تو بہار چلنا شروع ہو جاندے اگر میرے آقا چلے تو درخت سجدہ کر دیں اس نبی جو دنیا دی بھوک دی ضرورت نہیں لیکن سب امت دی تعلیم واسطے ہوندا پیا میرے آقا نے فرمایا غلام عرض
لیا میں نام مقدرہ دے قربان جاواں او خدائی دا خدا دی خدائی دا بادشاہ جس نبی دے جوڑیاں نو اللہ دے عرش تے سنارے او سونا مدنی ماہی اپنے غلام دے بوئے تے چل کے آ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء اہل سنت حق محمد یا محمد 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 میرے آقا نبی جناب علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلامہ تیرے اللہ یا توجہ تیرے اللہ یا تو کھان پین واسطے چیز گھر دے وچ موجود ہے اگے غلام لگندا سونیا تیرا نوکر میں تیرا کلمہ پڑھن والا اے عادت اندر شامل نہیں اس وجہ کا جوڑ کے رکھ دئیے جڑا ہے اسی تقسیم کر چھڈیا ہے اور تے کھان واسطے کچھ نہیں توجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی چیز نہیں کھان واسطے کر ارے یہ جو سونے سب کو تقسیم کر چکے ہیں اور کوئی چیز بھی گھر کے اندر موجود نہیں میرے نبی نے فرمایا اے جڑا کھجور دا بوٹا ہے اے متعلق تیرا کی خیال ہے غلام ہاتھ جوڑ کے کر سونے اینو تے سبزیاں ہو گئیاں نے اے تے سکا پیا وے اے تے پھل بھی نہیں دیندا اے ہرے ہی نہیں ہوندا کیونکہ سکا لیاں تیرا سڑ گئیاں نے میرے نبی نے فرمایا ایک گلاس پانی دا مل جائے گا عرض کرتا ہے آقا کیوں نہیں پانی دا گلاس پیش کیتا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے لبا مبارک لا کے سرکار نے پانی پی کے کولی مبارک کر کے اس کھجور کے درخت کے اوپر کولی کیتی ہے جب کولی کیتی ہے راوی کہندا ہے جب میرے آقا نے کولی فرمائی ہے درخت بھی ہرا ہو گیا پھل بھی لگ گیا درخت ہرا بھی ہو گیا پھل بھی لگ گیا ہرا بھی ہو گیا پھل بھی لگ گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غلامہ خود بھی کھا بچیاں نوں بھی کھوا کہ جڑے تیرے مہمان بڑے نے انہاں دی بھی خدمت کر سبحان اللہ انہاں دی بھی خدمت کر اتنا رحمت للعالمین بڑا مشہور معروف واقعہ دوسرے تیسرے دی کتاب میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا توجہ بڑا مشہور واقعہ مرض کر رہا کہ جب میرے آقا نے اللہ نے نبوت کیتا نا کہ مکے میں رولا پہ گیا ایک جادوگر آیا جیڑا انہوں ویندا نا اودے ہی ہو جاندا ہے سبحان اللہ جیڑا انہوں ویکھدا ہے نا یار توجہ کرو گل جیڑا انہوں ویکھدا ہے نا اودے ہی ہو جاندا ایک مائی نے نا پنڈ بن لئی اپنے کپڑیاں دی تے جا کے سر تے کر لئی تھوڑا جہاں گئے تے چکی نہ جائے تھلے کر کے بیٹھ گئے بی بی کدھر چلی انہوں نے سنیا کوئی تے جادوگر آیا جیڑا انہوں ویندا اودے ہی ہو جاندا ہے پوچھن والا کون سی کونین کا والی سبحان اللہ محمد ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام حضور میرے آقا نے پوچھا اماں کدھر چلی سونیا دیکھنے میں بڑا سونا لگا تیرے ورگا حسین و جمیل میں پہلے دیکھیا نہیں لگدا نواں ہے پر بچہ جدوں پوچھنا تے میں تے دس دین نہیں ایتھے کوئی جادوگر آیا سنیا جڑا انہوں ویندا اودے ہو جاندا میں تے اودے تو بچ کے اپنے پیو دا تیرا دین بچا کے لگی جاندی سبحان اللہ میرے آقا نے فرمایا پھر ایتھے کیوں کھلوتی عرض کرتی آپ بڈھی ہو پانڈ نہیں میرے تو چکی جاندی میرے آقا نے فرمایا کوئی گل نہیں جی کوئی نہیں پانڈ چکدا دی محمد جو چکن والا ہے نہ دن نہ مہینے نہ سال تے مکری نہ دن نہ مہینے نہ سال تے مکری نہ دن نہ مہینے
جنہ جنہ دا کیتا ہے کملی والے دے مکڑی ہن بھوک بچنی چاہیے گل حشر نو اما آمینہ تیرے نال تے اے تے دنیا داری دی بات ہے میں تے کہنا وا گل حشر نو اما آمینہ تیرے نال تے اسی دنیا دی بات نہیں کرتے ہن اللہ جان دا سوچو ہن ایتھے کی ایتھے کچھ بھی نہیں ایتھے بھی کملی والے دی رحمت تیرے کام آوے گی اگے بھی کملی والے دی رحمت تیرے کام آئے گی جتنے سارے رشتے ناتے تیرے ٹوٹ جان گے جتنے سارے تعلق ختم ہو جان گے ایتھے کملی والے دا تعلق تیرے کام آوے گا گل حشر نو اما آمینہ تیرے نال تے گل حشر نو اما آمینہ تیرے نال تے تیرے نال تے مکڑی تیرے نال تے مکڑی گل حشر نو اما آمینہ تیرے نال تے مکڑی کونین دے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ علیہ وسلم نے فرمایا اما رب نہ کر جدی پنڈ کوئی نہیں چکدا ایدی پنڈ چکن واسطے میں جو ہے پنڈ چکن چکے سرکار نے سر پہ رکھ لے اگے کے کملی والا جا رہا ہے پیچھے پیچھے مائی آ رہی ہے جس ویلے منزل دے تے پہنچی ایتھے جا کے کہنے لگی وے سونیا وے سونیا وے سونیا تیرے جیسا سونا میں پوری کائنات وچ نہیں دکھا میں تیرے نام نو نہیں جانتی اس واسطے تینوں سونا کہہ کے بلا رہی ہوں آقا نے فرمایا اما کیا نہیں ہے عرض کر دیے سونیا میری منزل آ گئی ہے ایتھے گڈڑی اتار کے رکھ دے آقا نے گڈڑی اتار کے رکھ دیتی فرمایا اما ہن مینوں اجازت ہے میں جا سکنا کہندی ہے جان دے تینوں چھٹی دین دے دل تے نہیں پہ کردا اینا خوبصورت اینا حسینہ جمیل دل کردا تینوں ویکھی جاواں دل کردا تیری دید کری جاواں لیکن مجبور چھٹی دینی پوے گی اجازت دینی پوے گی بچیا جا لیکن ایک مت لینا جا اس جادو کر دے بچی تیرا لوکاں دے کولوں پیدا پیدا دین پہ چھڑاندا ہے میرے نبی مسکرا پہ تے کہن لگی جان دے پہلے سونیا اپنا نواں تے دس تو کون میرے نبی نے فرمایا اما جدے در تو اپنا علاقہ چھڈ کے آ گئی ہے میں وہی اللہ دا آخری نبی محمد مصطفیٰ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق پھر مائی یہ کہندی ہے کہ سونیا تے دنیا داری ہے گل حشر نو اما آمینہ تیرے نال تے مکڑی تیرے نال تے مکڑی گل حشر نو اما آمینہ تیرے نال تے آن حضرات عظیم وقار ہم اپنے موضوع کی طرف چلتے جائیے میرے تو تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ آخری الفاظ کے میں تقریم کروز کرنے لگا توجہ کون ہے اندے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ علیہ وسلم جب کائنات اندر تشریف لے کے آئے ہیں آپ دا نور جب اما آمینہ دے اندر منتقل ہوا ہے اما آمینہ فرمانیاں میں جب کون ہے اندے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ علیہ وسلم آپ کا جسم میرے جسم دے اندر آیا ہے فرماندیاں نے میں بڑا ہلکا محسوس کیتا ہے فرماندیاں نے میرے کو پینی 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 خوشبو آدھی ہے فرماندیاں نے میں میری گلی گزرنی ہے میرے محلے دے وچے گزرنی ہے میرے
आ फरमानियां ने खुशबू मैं नहीं लगाई अजरा सोना लाल मेरी शिकम जागे एदियां बरकतां दी वजह दे नाल मैं जिथे बोलनियां हर जगह मुअत्तर हो जागी मैं जिस रस्ते तो गुजरनी है वो रस्ते ही मुअत्तर हो जाता फरमानियां ने जदों मैं गुजरनी है ना ते जेड़े परिंदे ने छोटे छोटे परिंदे अपनी बोलियां बोलते हैं सुभान अल्लाह किथे कहने अपनी बोलियां बोलते हैं मेरे कोलों नहीं गुजरते मैनू मुबारकां देंदे ने मैनू मुबारकां देंदे ने कौन कह रहा है अंबिया दी वालिदा मुहतरमा फरमादियां ने मैनू मुबारकां दे दियां अपनी जुबान ते जानवर बोलते हैं मैं हैरान होनी हां परेशान होनी हां कि ये कादियां मुबारकां पै देंदे ने कादियां मुबारकां आवाज होंदी है मुबारकां इहदे वास्ते जेड़ा तुहाडी गोदी दे विच आ रहा इमामुल अंबिया वल मुरसलीन आ फरमाने ने मैं अपने घर दे विच अपनी सहेलियां दे नाल अपने घर दे चलियां खुदा पानी भरन दे वास्ते फरमानियां ने मैं अपनी सहेलियां दे नाल फरमानियां ने जिस वक्त मैं अपने सर ते इस वक्त मैं अपने सर ते खड़ा लगे फरमानियां ने ओ कड़ा मेरे सर ते नहीं बल्कि मेरे सर ते ऊंचा जा रहा है फरमानियां ने जिस वक्त खूह दे उत्ते पहुंचियां खूह दे उत्ते जाके मेरे नाल वालियां जड़ियां ने उन्होंने जाके मेरा सुपिया पानी खिंचिया फरमानियां ने जब मेरी वारी आई फरमानियां ने मैं की देखनी एक बड़ी सोहनी दाढ़ी वाला एक बड़ी सोहनी दस्तार वाला एक बड़ी सोहनी चोल वाला एक बड़े सोहने किरदार वाला बड़ा खूबसूरत हसीन कबीर मुहरे मेरे सामने खड़ोता है हाथ बंद कर मेरा दी मैं फरमानियां तू कौन है आने वालिया तू कौन है आने वालिया तू कौन है ना तू अरब दावे ना तू अजम दावे ना तू मक्के दावे तो तेरे इलाके दावे तेरे जे खूबसूरत हसीना जमील इस इलाके दे विच कोई नहीं उच्चा लम्मा कद बड़ी सोहनी सूरत वाला बड़ी सोहनी सूरत वाला बड़े सोहने किरदार वाला बड़ी सोहनी दस्तार वाला ए जवाना तू कौन है ए हाथ जोड़ के करदा आमिना दी नौकरा दे कोलों ज़ाता नहीं पुछिया जांदियां नौकरां दे कोलों उन्हां दीयां ज़ातां नहीं पुछिया जांदियां नौकरां दे कोलों तारफ नहीं पुछे जांदे तुसीं पिछे हट जाओ फरमांदियां ने मैं पिछे हट गईयां उन्हें खूह तो पानी भरिया फरमांदियां ने जदों खूह दे नज़दीक होईयां खूह दा पानी बोल के कहंदा मेरा दी तुसीं घर डर जाओ खूह दा पानी चल के तुहाडे कदमां विच आ जावे खूह दा पानी चल के तुहाडे कदमां विच आ जावेगा आ फरमानियां ने उस वक्त मैं खूह दे ऊपर पानी लेके वापस तुरिया उस बाबे ने अपने सर दे उत्ते खड़ा कर लिया फरमानियां ने अगे गए बाबा पीछे पीछे मैं चल दियां इस वेले मैं अपनी बस्ती के करीब पहुंची हां हजरत दी वकार एक नफसियाती तौर दे ऊपर एक तगाजा हुंदा है जो किसी ने कोलों पूछना कोई जेड़ा बंदा जेड़ा अनजान बना बंदा होवे ओदे कोलों तारफ लेना भी तो कौन है अम्मा बिना फरमांदियां ने ए आने वालिया रुक जाओ पहला ए दस हुण मेरी बस्ती करीब आ गई है तू पहला ए दस तू कौन है तेनू नाल लेके दरवाजा के अंदर जावेगी लोकी ताने कसणगे लोकी गल्लां करनगे हथ जोड़ के करदा अम्मा मैं कोई आम नहीं मैं अल्लाह दा फरिश्ता हां जेड़ा आदम अलैहिस्सलाम तो लेके ईसा तक 1,34,000 पैगंबरां दा नौकर हां सारे नबियां दा सियाती हां सारियां किताबां दा हाफिज ते कारी हां पर मामिना एदे उत्ते नाज नहीं नाज सिर्फ इस गल ते जेड़ा तेरी बेटी विच आ रहा है मैं ओदा नौकर बन गया नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे तहकीक मैं कोई आम नहीं मैं बैतुल मामूर दा खतीब हां सुभान अल्लाह फरिश्तियां दा इमाम हां 1,24,000 पैगंबरां दा सहाबी हां
ਜਿਹੜੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕਿਤਾਬਾਂ ਨਾਜ਼ਲ ਹੋਈਆਂ ਉਹਨਾਂ ਦਾ ਹਾਫਜ਼ ਤੇ ਕਾਰੀ ਆ ਤੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਇੱਧਰ ਕੀ ਲੈਣਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਆਵਾਂ ਤੇਰੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਆ ਰਿਹਾ ਉਹਦਾ ਨੌਕਰ ਬਣ ਗਿਆ ਹੁਣ ਨਾ ਪੁੱਛਣੀ ਕਿ ਤੇਰਾ ਨਾਂ ਕੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਨਾਂ ਜਬਰੀਲ ਹੈ ਮੇਰਾ ਨਾਮ जबरील है ਮੇਰਾ ਨਾਮ जबरील है ਆਕਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਗਿਆ फरमादियां ने पहला महीना आदम अलैहिस्सलातु वस्सलाम की ज़ियारत दूसरा महीना नूह अलैहिस्सलाम की ज़ियारत तीसरा महीना शीश अलैहिस्सलाम की ज़ियारत मूसा कलीमुल्लाह की ज़ियारत ईसा अलैहिस्सलाम की ज़ियारत इब्राहीम खलीलुल्लाह की ज़ियारत इस्माइल ज़बीउल्लाह की ज़ियारत सारे नबी आउंदे ने अम्मा जी तुहानू मुबारक होवे ऐसे भी नबी हैं पर जेड़ा तेरी गोदी विच आ रहा नबियां दा नबी बन गया गोदी में जा रहा नबियां दा भी नबी बन के आ रहा नबियां दा भी इमाम बन के आ रहा वो ये शान लेके आ रहा वो नबियों में नबियां से इमाम अंबिया तेरे वो नबियों में नबियां से नबियों में नबी से इमाम वो नबियों में नबी से इमाम खुदा के रसूलों में नबी पिया ठहरे ਕਰਦੇ ਹੋ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਤੇਰੀ ਛੱਡ जो थके नहीं तो छड़िए के ਨਹੀਂ ਪਿਛਲੇ ਜਿਹੜੇ ਲੰਗਰ ਸ਼ਰੀਫ ਦਾ ਤਵੱਜੋ ਕਰੋ ਤਵੱਜੋ वो थक गया ਤਵੱਜੋ ਕਰੋ ਨਾ ਯਾਰ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਜੇ ਹੱਥ ਕਿਹਦਾ ਖੜਾ ਹੱਥ ਮੇਰਾ ਖੜਾ ਹੈ ਨਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ ਮੈਂ ਹਾਂ ਥੱਕ ਗਿਆ नहीं थके ਲੰਗਰ ਸ਼ਰੀਫ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਜੰਮੀ ਪਈ ਮਹਿਫਲ ਜੰਮੀ ਪਈ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਕਰਮ ਦੇ ਨਾਲ ਔਰ ਰਬੀਉਲ ਅਵਲ ਸ਼ਰੀਫ ਦੀ ਆਖਰੀ ਤੇ ਕੱਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇੱਕ ਮਹਿਫਲ ਵੱਡੀ ਵੀ ਹੈ ਭਾਈ ਅਸ਼ਰਫ ਪਰਵਾਨ ਤੇ ਫਿਰ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਦੱਸਾਂ ਜਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋ ਤੇ ਦੱਸੋ ਬੱਚੇ ਵਾਲੀ ਭਾਸ਼ਾ सुभान अल्लाह नारे तकबीर माशाअल्लाह ये आका अलैहिस्सलातु वस्सलाम दी मोहब्बत है खरीदियां नहीं लगदी जिदे ते अल्लाह की पाक करम नवाजी फरमा कहीं ने ना अपने अपने मुकद्दरा किसी ने मुकद्दरा जो हो जाता किसी ने मुकद्दरा में नहीं होता गल्लां पैसे नाल नहीं होंदियां ये मोहब्बत जिन्हों अल्लाह पाक अदा करे मैं पहले की किया सी याद है अल्लाह ने फरमाया हबीब हदायत ओनू देनी है जेड़ा कि जाएगा और जेड़ा नहीं जाना उनका हदायत नाल काम कोई नहीं समझ आई ये अल्लाह पाक दी मर्जी जिन्हों मुंतखब कर लवे यार दे जिक्र वास्ते सुभान अल्लाह यार दे जिक्र वास्ते जिन्हों मुंतखब कर लवे अम्मा आमिना फरमाने ने मेला गुजरता गया आखिरकार वक्त आ गया फरमादियां ने मैं घर के अंदर तनावा आप दे दादा दे मतलब भी घर के अंदर मौजूद नहीं फरमादियां ने मैं की देखदियां अचानक दीवार छक गई है विच सरू दे कदम दे लंबे सरू दे बूटे दे कदम दे लंबे लंबे कटारियां चार औरतां नमदार होईयां ने फरमादियां ने मैं घबरा के पुछनियां आने वाली है तुझे कौन तुझे कौन कैसे कमाया किन्हों मिलना वे ओ दिया ने आवे ना रब ना करे
جنت دے وچوں سونے دیاں دائیاں بن گئے سبحان اللہ سونے دیاں دائیاں بن گئے سبحان اللہ امام نے فرما دیا کہ آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت ہوئی پر ولادت عجیب کہ حالت سجدے دی سبحان اللہ فرما دیا ایک دفعہ میں ڈر گئی کہ کی معاملہ ہے میں جاؤ پہلے انہاں دے دادے نوں بلا دے مطلب ایک بندہ اس ٹائم طواف حرم کر رہا جانے والے نے آواز دیتی عبدالمطلب تواڈے گھر پہنچا ہویا مبارک ہو سبحان اللہ عبدالمطلب گھر تشریف لے کے آئے کملی والے آقا نوں آپ دی والدہ نے گودی دے وچ اٹھایا سبحان اللہ کیسا عجیب سبحان اللہ محمد پتراں نال پیار کردیاں نے پر اس ماں دے مقدراں تو صدقے جاواں جن نے محمد نوں پیدا کیتا سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جو گودی دے اندر اٹھایا ہے کملی والے آقا دا چہرہ پیاں تکدیاں نے حضرت عبدالمطلب کے دروازے دے اندر آواز دیندے نے آمینہ جواب نہیں دے دیا حضرت عبدالمطلب دوسری دفعہ بلاتے ہیں آپ جواب نہیں دے دیا تیسری دفعہ بلایا آپ نے جواب نہیں دیتا حضرت عبدالمطلب فرماتے ہیں میں پریشان ہو کے داخل ہوا جا کے کمرے تے پھڑ کے لایا آمینہ خیر دے آنا تین والا دنیا نے مرضی کیوں نہیں آمن کر دیا نے حضور اللہ نے بیٹا عطا کیتا ہے لیکن عجیب گل عجیب گل عجیب گل حضرت عبدالمطلب فرماتے ہیں کہ عجیب فرما دیا نے میری عجیب گل ویکھی ایڈا قد بچیاں والا کم میرے نبیاں والے ایڈا قد بچیاں والا ایڈے کم نبیاں والے نے جنہیں پیدا آیا وے انہیں اللہ دی بارگاہ دے وچ سجدہ کیتا ہے اج ہاتھ وچھا کے اپنی پریشانی زمین نال لا کے پھر گوڈیاں پرنے بیٹھ کے ایڈے ہاتھ ہلے نے انج لگدا ہے کہ میرا سونا لال کد کہندا پیا ہے میرا دل کیتا میں کن نیڑے تیرا جدوں میں کن نیڑے کیتے نے فرماندیاں نے ہور کچھ نہیں کوئی آواز آندی ہے ربی حبلی امتی ربی حبلی امتی ربی حبلی امتی یا اللہ میری امت دے گناہاں نوں معاف فرما دے تیرا نبی کائنات وچ آوے امت دا غم لے کے عرش تے جاوے امت دا غم لے کے قیامت والے دن اٹھے تے امت دا غم لے کے پھر تینوں کہنا پوے گا گل حشر نو آمینہ تیرے نال تے بڑی مہربانی ذرا ایک بندہ ذرا بڑی مہربانی ہو ذرا ہاتھ اٹھا لو گل حشر نو آمینہ تیرے نال تے حشر نو آمینہ تیرے نال تے نہ دن نہ مہینے نہ اے سال تے نہ دن نہ مہینے نہ سال تے مکڑی ہے گل حشر نو آمینہ تیرے نال گل حشر نو آمینہ تیرے نال تے جنہیں بندے بیٹھے خدا دی قسم تسی زور پہ نہیں لاندے زور لاؤ ذرا ساتھ دیو ماحول پیدا ہو جاوے گل حشر نو آمینہ کیمرہ پھیر دو سارے دی تصویر میں آ جاوے سارا کیمرہ دعا بن جاوے کنہ نے محمد بشارت کے گھر کے اندر بیٹھ کے حضور سرور کائنات نو یاد کیتا ہے انہاں دے ماپیاں دا ذکر کیتا ہے امام المرسلین دا ذکر کیتا ہے گل حشر نو آمینہ تیرے نال گل حشر نو تیرے نال تے خدا دی قسم کسے نو کسے تے مان ہے کسے نو کسے تے مان ہے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا سانو کسے تے مان نہیں اگر مان ہے تے سونے تیری ذات تے مان ہے گل حشر نو
अम्मा आमिना तेरे नाल पे ना दिन ना महीने ना ए साल पे मुकड़ी ना दिन ना महीने ना ए साल पे मुकड़ी हशर में अम्मा आमिना तेरे नाल पे मुकड़ी ओ नंद वाली इमाम अल-अंबिया ताजदार मदहा सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे अल्लाह सलात व सलाम तशरीफ फरमाने अमीर मोमिनीन खलीफतुल मुस्लिमीन हजरत सैयदना उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु करते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खुदा का फिराऊंगे या रसूल अल्लाह सोनिया ए जब क़यामत दा दिन आवेगा इत्थे बड़ियां आमदां होणगियां आदम अलैहिस्सलाम दी उम्मत होवेगी नूह अलैहिस्सलाम दी उम्मत होवेगी ईसा अलैहिस्सलाम दी उम्मत होवेगी याहया अलैहिस्सलाम दी उम्मत होवेगी ज़करिया अलैहिस्सलाम दी उम्मत होवेगी इब्राहीम खलीलुल्लाह अला नबी अलैहिस्सलाम दी उम्मत होवेगी इस्माईल ज़बीउल्लाह दी उम्मत होवेगी सोनिया उत्थे इहदियां उम्मतां दे विचों तुहानूं किवें पता लग जावेगा मेरे किहड़े गुलाम ने मेरे आका ने फरमाया लोगो कम करन दी कोई मेर नहीं क़यामत वाले दिन जिन्हां दे चेहरे चौधरी दे चन्न दे चमकदे होणगे मुहम्मद दी उम्मत है नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे तहकीक नारे गासिया नारे हैदरी चमन चमन गली गली नगर नगर गली गली आखिर दे उत्ते ना बच्चों करे हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु रिवायत करते ने बस सोहणिया क़यामत वाले दिन सियाने जाणगे फरमाया जिन्हां दे चेहरे चौधरी दे चानना को चमकदे होणगे मुहम्मद मुस्तफा दी उम्मत होएगी सुभान अल्लाह हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु हजरे अस्वद दे सामने खड़े होए हजरे अस्वद दे सामने खड़े होए तवज्जो करिया ते कहंदे ने तू पत्थर है पत्थर है मैं तेन क्यों चुमना मैं तो नहीं चुमना मेरे नजदीक तो एक पत्थर है मौला कायनात ने फरमाया तुसी नहीं जानते रसूलुल्लाह ने चुमया सुभान अल्लाह इन्हों किने चुमया रसूलुल्लाह ने बोलो तो सही है रसूलुल्लाह ने तवज्जो करो किने चुमया रसूलुल्लाह नबी पाक ने चुमया इन्हों किने चुमया नबी पाक ने और हजरे अस्वद हदीस पाक मौजूद है हजरे अस्वद क़यामत वाले दिन वो बंदे सियाणेगा वो बंदे सियाणेगा जिन्हां ने उन्हें चुमया जेड़ा ओदे तक नहीं पहुंच सकदा दूरों खलो के इंज हथ करके चुम लवे ओनू भी सियाणेगा सुभान अल्लाह हजरे अस्वद जिन्हों नबी पाक दे होंठ लगे ने नबी पाक दे होंठ लगे ने कि ओनू क़यामत वाले दिन रब आखा देगा अल्लाह तबारक व तआला को पहचान देगा सोच देगा समझ देगा वो पहचानेगा दसेगा जाना है वो बंदा जिन्ने मेरे नाल प्यार कीता है जिन्ने मैनू चुमिया है तवज्जो जिन्ने मैनू चुमिया है या अल्लाह मैं वो सिफारिशी हां जिन्ने कमली वाले दे लब लग जाए एक पत्थर हो के क़यामत वाले दिन गवाही देवेगा तो जेड़ा इमाम अल-अंबिया ओदी शान दा की आलम होगा जे पत्थर हो के क़यामत वाले दिन गवाही दे सकदा है पत्थर हो के क़यामत वाले दिन गवाही दे सकता है सुभान अल्लाह फिर नहीं समझ आई बात हजम कर गए वो पत्थर जिन्हों रब कमली वाले दे लग गए ने क़यामत वाले दिन पहचानेगा किन्ने किन्ने दी चुमे ते केड़ा केड़ा ने को भी गुजरी है हजरात अगर पत्थर तेनू पहचान सकता है ते जिस नबी दे जिक्र दे विच तू बैठा है क़यामत वाले दिन नबी तेनू पहचानेगा सरकार की आमद दिलदार की आमद मंठार की आमद नाराए रिसालत अगर पत्थर पहचानेगा तो कमली वाले का की आलम होगा जल हशर में अम्मा आमिना
اللہ تعالی وجہ کریم نے فرمایا اوئے تسی نہیں جان دے اے او پتھر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھاں دے نال بیسا دتا ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرماندے نے علی اگر تسی نہ ہوندے عمر ہلاک ہو جاتا اے جیڑا علی عمر واسطے بھی مشکل کشا سبحان اللہ سبحان اللہ اچھی کہنے سی سبحان اللہ جیڑا علی امیر المومنین خلیفۃ المسلمین اے عمر فاروق جیڑا آسماناں ول ویکھے رب سورج دے کولے روشنی کھولے اے عمر فاروق جیڑا روکا دیکھ کے نیل نو جاری کرے نیل اپنی روانگی تے آ جاوے اے عمر فاروق دا فرمان ہے فرمایا علی تسی پوری کائنات دے مولا ہو میں زبان مصطفیٰ وچوں سنیا ہے من کل تو مولا ہو فاضا جزر مولا جدا میں مولا اے دالی مولا ساریاں تو پہلے مینوں جفی دو میں ساریاں دے وچ لان کرنا اے علی جڑا وے اج تے عمر دا بھی مولا ہے تجھے صحابہ دا بھی مولا نعرہ حیدری چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی اسی ایویں نہیں کہندے جدا دین محمد دا ایمان علی سبحان اللہ ہن اونے بولنا توجہ کرنی جدا دین محمد دا ایمان علی جدا دین محمد خدا ایمان علی سارے نے نہیں کرنا جدا ایمان علی جدا دین محمد وہ ایمان علی جدا جدا ایمان علی دا ایمان علی جدا دین محمد ایمان علی جدا دین محمد ایمان علی جدا دل ہے مصطفیٰ جدا دل ہے مصطفیٰ ابھی جان علی جدا دین ہے محمد محمد وہ دی جان علی جدا دین محمد دا ایمان علی جدا دین محمد خدا ایمان علی جدا دل ہے مصطفیٰ ابھی جان علی جدا دین محمد دا ایمان علی اللہ تعالیٰ نے تو حاضر منظور فرما وہ توفیق علا